الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين وقال الله تبارك وتعالى في مقام آخر إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 12 ربیع الاول سن 1442 ہجری 3 اکتوبر سن 2020 وفات النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان نال اج دا خطبہ جمعۃ المبارک معنون ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن اور پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین جنہ دی روشنی وچ گزشتہ جمعے تواڈے سامنے مختلف انبیاء علیہم السلام دی اموات دا کچھ تذکرہ پیش کیتا گیا۔ آج دے خطبہ جمعہ دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دی وفات دا واقعہ بھی سماعت فرماؤ اور اپنے قلوب و اذہان نو ذرا پچھلے جمعے دی طرف لے جا کے اج دے جمعے دا پچھلے جمعے نال کنیکشن بھی جوڑو کہ سونے پاک پیغمبر دے بارے لفظ موت کتھے کتھے آندا ہے تے کون کون بولدا ہے۔
اور میں پھر یہ بات کہاں گا کہ قرآن تمام انبیاء علیہم السلام دی شان اور عظمت دے پھریرے لہران واسطے آیا ہے۔ قرآن کسے پیغمبر دی توہین اور گستاخی نہیں کرتا۔ جدو انبیاء ما سبق وچوں کسے پیغمبر دی توہین اور گستاخی قرآن نہیں کرتا، تو او ذات گرامی جنہ تے قرآن نازل ہویا ہے، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی میرے پاک پیغمبر دے بارے قرآن گستاخانہ لفظ کیویں بول سکتا ہے؟ تو اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیغمبر سونے کولو اعلان کروایا، اے میرے پیغمبر تسی اعلان کرو، لوگاں نو دسو، کل اے میرے پیغمبر کہہ دیو، اعلان کرو، اپنی زندگی دا مقصد رکھو لوکاں دے سامنے۔ اللہ کی آکھا؟ فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اے میرے پیغمبر اعلان فرما دیو، میری نماز، میری قربانی، و محیایا میری زندگی، و مماتی تے میری، سارے بولو، میری ہاں وچ ہاں نہ ملاؤ، قرآن دا ترجمہ کرو، و مماتی میری، اللہ اکبر۔ یہ قرآن دی آیت ہے، یہ سارا کچھ نماز، قربانی، زندگی، موت للہ رب العالمین، یہ سارا کچھ اللہ واسطے وے۔ کدے واسطے؟ معلوم ہویا لفظ موت میرے پیغمبر واسطے اللہ دے قرآن نے استعمال کیتا ہے۔ اے قرآن کریم دا ایک اور مقام میرے سامنے آ گیا ہے۔ اللہ فرماندے نے انکا میتن و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ انکا میتن، بے شک تسی بھی اپنے اللہ کو تشریف لے جان والے ہو۔ ساری کائنات دے علماء دے سامنے، ساری دنیا دے علماء، کسے مسلک دا امتیاز نہیں، کسے فرقے دا امتیاز نہیں، ساری دنیا دے علماء واسطے میں گل رکھ رہا۔ چلو پاویں تسی اینو چیلنج کہہ لو، لیکن اے چیلنج برائے تنقید، چیلنج برائے جھگڑا، لڑائی، اختلاف نہیں، چیلنج برائے اصلاح ہے۔ سارے لوکاں دے سامنے، اہل اسلام علماء دے سامنے میرا یہ چیلنج ہے کہ انکا، اجڑا کاف زبر کا آیا ہے، اے دا مطلب ہے تسی، واحد دا صیغہ ہے۔ مینوں دسو اس انکا تو مراد کون ہے؟ ساری دنیا دیاں کتاباں تفسیر دیاں پھول لو، قرآن سادے دا ترجمہ پڑھ لو، اے دے تو مراد میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لیکن اگر تواڈے بقول سونے پیغمبر اے دے تو مراد نہیں، صیغہ بھی واحد ہے، پھر اللہ کنوں کہہ رہا ہے انکا، انا کاف زبر کا، مراد تو، عزت نال بولیے تے آپ، اللہ اکبر۔ اے دے تو مراد کون ہے پھر میں نو دسیا جائے؟
इन्नका मय्यतुन, ऐ मेरे पैगंबर सोनिया तुहानू तुहाडे ते भी ओ वेला आउण वाला है। व इन्नहुम मय्यतून, ऐ मेरे पैगंबर फिक्र ना करियो, तुहाडे दुश्मन तुहाडे मुखालिफ तुहाडे ना झगड़ा करन वाले ऐ मेरे पैगंबर सोनिया इन्हां ते भी ये वक्त आउण वाला है। जे तुसां हमेशा दुनिया ते नहीं रहना ते रहना इन्हां भी कोई नहीं। अल्लाह अकबर कबीरा। मेरे पैगंबर सोने ने अपनी जिंदगी दे 62 साल तकरीबन 62 साल दा अरसा मेरे पैगंबर ने दुनिया ते गुजार लिया है। जदों मेरे पैगंबर सोने 62 सालां दे होए सन 10 हिजरी दे अंदर मेरे पैगंबर सोने ने हज का इरादा फरमाया है और ओहो ही हज मेरे पैगंबर दी जिंदगी का पहला भी हज है ते आखिरी भी हज है। अल्लाह अकबर कबीरा। दूर दूर तक ऐलान करवा देता है कि इस बारी अल्लाह दे पैगंबर सोने भी हज ते जाना चाहते ने। जेड़ा जेड़ा सोने पैगंबर नाल जाना चाहता है वो हज वास्ते तैयारी कर लवे। दूरों दूरों सहाबाए कराम मेरे पैगंबर सोने नाल रल के हज करन दी लालच लैके दूरों दूरों मजमे दे अंदर शरीक हो रहे ने। अल्लाह अकबर कबीरा। इसहाक कोट वाले हो 23 साल पहला वो भी वेला सी जदों सफा पहाड़ी ते चढ़ के मेरे पैगंबर सोने ने वाज कीता सी ओए लोगों ला इलाहा इल्लल्लाह कह दियो अरबो अजम दे बादशाह बन जाओगे। मेरे पैगंबर सोने जदों सफा पहाड़ी ते चढ़े ने उदों मेरे पैगंबर सोने कल्ले ने, नाल कोई जमात नहीं, कोई साथ नहीं, कोई वोटर नहीं, कोई सपोर्टर नहीं, कोई मुईन नहीं, कोई मददगार नहीं। मेरे मुस्तफा कल्ले ही सफा पहाड़ी ते खड़े हुए ने। आज तकरीबन 23 साल दा अरसा गुजरिया है। हज्जातुल विदा दे मौके ते मेरे पैगंबर दे सामने 1.5 लाख दा मजमा मौजूद है। 23 साल दे अंदर कितना मजमा? वजह क्या है? इनकलाब दी वजह क्या है? ओदी एक अकेलड़ी जान सी ओदा दुश्मन सारा जहान सी। ओदी एक अकेलड़ी जान सी ओदा दुश्मन सारा जहान सी। ओ सच्ची गल ते मिठी ज़बान सी ताइयों सारे जहान ते छा गया। सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह अकबर। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस हज दे मौके ते जो गुफ्तगू की जिवें असी अपनी जुबान तो कहने हैं ना कोई बंदा फौत हो जाए असी ओदियां गल्लां याद करने आ वो यार उन्हें कल भी यह गल कीती सी परसों भी यह गल कीती सी ओदियां गल्लां ही इंज दियां सन सुन के मालूम हुंदा सी जिवें उन्हें बचना नहीं जिवें उन्हें इंज लगता है जिवें फौत होने वालियां गल्लां कर रहा है। मेरे पैगंबर सोने हज ते ने जेड़ा भी रुकन मेरे पैगंबर अपने सहाबा नूं दसदे ने आप फरमांदे ने ओए मेरे कोलों सिख लो हज दे तरीके मेरे कोलों सिख लो हज दे अरकान खुज़ू अन्नी मनासिकाकुम ओए मेरे कोलों अपने हज दे तरीके सिख लो ला अल्ली ला अराकुम बादा आमी हाज़ा। ओए लोगो हज दे तरीके मेरे को सिख लवो शायद अगले साल मैं तुहानू वेख ना सकां। ये भी मसला मेरे पाक पैगंबर ने हल कर दिता। ये नहीं फरमाया तुसी मैनू ना वेख सको ला अराकुम मैं तुहानू ना वेख सकां
میرے پیغمبر سونے نے صرف اپنے دنیا تو تشریف لے جان دی نشاندہی نہیں کیتی بلکہ یہ بھی مسئلہ حل کر دیتا ہے کہ میں جدو دنیا تو چلے جانا ہے میں پھر تواڈے حال دا واقف نہیں ہونا، میں تانوں ویکھ نہیں سکاں گا۔ لعلی بخاری شریف دے الفاظ نے لعلی لا اراکم بعد عامی ھذا، ہو سکتا ہے اس سال تو بعد میں تانوں ویکھ نہ سکاں۔ اللہ اکبر کبیرہ۔ پھر میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضرت معاذ ابن جبل نو یمن دی طرف گورنر بنا کے بھیجے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت معاذ اونٹنی تے سوار نے، میرے پیغمبر سونے پیچھے پیچھے پیدل جا رہے نے۔ معاذ کہندا سونیا محبوبہ تسی میرے نال اونٹنی تے سوار ہو جاؤ یا تسی سوار ہو جاؤ، میں تھلے اتر کے واگاں پھڑ لینا۔ میرے پیغمبر فرماندے نے، اوے معاذ پیاریا میں تیرے نال پیدل ٹرنا آپ پسند کرنا کیونکہ تو بڑے عظیم مشن واسطے جا رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ گلاں کردیاں میرے پیغمبر نے معاذ نال ایک گل کیتی۔ آپ فرماندے نے، اوے معاذ سونیا آئندہ جدو تو مدینے آئیں گا یا مسجد کولوں گزریں گا تے یا میری قبر کولوں گزریں گا، یا تے میری مسجد کولوں گزرے گا یا میری قبر کولوں گزرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ خیر حج کر کے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس مدینہ طیبہ تشریف لے آئے۔ محرم دا مہینہ پھر سفر دا مہینہ میرے پیغمبر سونے نے خیر و عافیت نال گزارے ہے۔ سفر دے مہینے دی 29 تاریخ ہے، ایک انصاری صحابی فوت ہویا ہے۔ میرے پیغمبر سونے اس انصاری صحابی دا جنازہ پڑھن واسطے جنت البقیع دے اندر تشریف لے کے گئے نے۔ آپ نے جنازہ پڑھیا ہے۔ جنازہ پڑھ کے جدو میرے پیغمبر سونے گھر تشریف لے آئے، گھر آ کے ویکھیا تے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے سر تے کپڑا بنیا ہویا ہے تے فرماندیاں نے، ہائے یا رسول اللہ مینوں اج بڑی سر نو تکلیف ہے، اج میرے سر نو بڑی درد ہو رہی ہے۔ میرے پیغمبر سونے نے فرمایا، عائشہ کی دساں اج صرف تیرے ہی نہیں اج میرے سر نو بھی بڑی تکلیف ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آج میرے سر نو بھی بڑی درد ہو رہی ہے اور آج 29 سفر دی سن 11 ہجری دے اندر جیڑی میرے پیغمبر نو سر درد شروع ہوئی ہے اے ہوئی مرض الموت بن جاندی ہے۔ آخری بیماری دا سبب اے ہوئی سر درد بنی۔ اللہ اکبر کبیرہ۔ اماں جی عائشہ فرماندیاں نے، یا رسول اللہ میرے بھی سر وچ درد ہے۔ میرے پیغمبر فرماندے نے، عائشہ تینوں کیسا لگے گا؟ لو مت قبلی، اے عائشہ جے تو میرے تو پہلا فوت ہو گئی، عائشہ پیاریے مینوں دسنا لکفن تو کے لغسل تو کے وکفن تو کے وصلیت علیک ودفن تو کے۔ اے عائشہ جے تو میرے تو پہلے فوت ہو گئی تینوں کیسا لگے گا کہ جے میں آپ تینوں غسل دیواں؟ تینوں کیسا لگے گا جے تینوں میں آپ کفن پہناواں؟ تینوں کیسا لگے گا جے تیرا جنازہ میں آپ پڑھاواں؟ عائشہ تینوں کیسا لگے گا جدو میں آپ تینوں قبر دے اندر دفن کراں گا؟ لو مت قبلی، جے تو میرے تو پہلے فوت ہو گئی، لغسن تو لغسل تو کے وکفن تو کے وصلیت علیک ودفن تو کے۔ عائشہ تینوں کیسا لگے گا؟ تے اماں جی عائشہ بھی اگوں کہی دیا نے، ٹھیک ہے جی ٹھیک ہے یا رسول اللہ، مینوں اگے ہی پتا ہے تسی اگے ہی چاہندے ہوئے چھیتی مرے تے میں دی جگہ تے کوئی ہور بیوی لے آواں۔
پیار تے محبت دی گل ہو رہی ہے، اللہ اکبر۔ لیکن میری تے تہاڈی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو کی علم سی کہ اے گلاں جڑیاں ہو رہیاں نے آخری وار نے، اس تو بعد محبت دیاں گلاں نہیں ہونیاں ساڈے وچ۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ اے سر درد دی وجہ تو میرے پیغمبر سونے نو بخار شروع ہو گیا ہے، اور بخار دی کیفیت کیا ہے؟ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اللہ دے پیغمبر سونے دے جسم مبارک تے ہاتھ لایا ہے، جسم ننگا نہیں، میرے پیغمبر نے ایک یمنی موٹی چادر جسم تے لئی ہوئی ہے، میں اپنے پیغمبر سونے نو ہاتھ لایا ہے تے میرا ہاتھ رکھیا ہی نہیں گیا، جسم اینا گرم ہے۔ میں اللہ دے رسول نو مخاطب کر کے آکھیا یا رسول اللہ توانوں تے انج لگدا ہے جویں دو بندیاں جنہاں توانوں کلیاں نو بخار چڑھیا ہویا ہے، تے میرے آقا فرماندے نے ابو سعید پیاریا جنی شان بہتی ہے اونے دکھ بھی بہتے نے، جنی شان زیادہ ہے اونی آزمائشاں بھی زیادہ نے۔ اللہ اکبر کبیرہ۔ اتنا بخار میرے پیغمبر سونے نو محسوس ہو رہا ہے، حتیٰ کہ میرے پیغمبر سونے اس بخار دے عالم دے اندر مسجد نبوی دے اندر جا کے با جماعت نمازاں پڑھان دے رہنے۔ اللہ اکبر کبیرہ۔ بخار دے عالم دے اندر بھی میرے پیغمبر امامت کروان دے رہے، میرے پیغمبر سونے نے اس عالم دے اندر بھی نماز نہیں چھٹی۔ آج اسی کی کرنے جی سانو تے دکھی بڑا سی، سانو تے نماز یاد ہی نہیں رہی۔ ساڑیاں دکھاں دے اندر سب تو پہلا تیر وجدہ تے نماز نو وجدہ ہے۔ حالاں دکھ دے اندر جڑی شے کام بہتی آوے انہوں بہتا استعمال کرید ہے، اسی دکھے چاہ کے سب تو پہلا چھڑ دے نماز جی اسی بڑے دکھی ساں کی دس دے نماز سچی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر اس قدر شدید بیماری دے عالم دے اندر صرف پڑھ دے نہیں رہے، جا کے امامت کران دے رہے۔ اللہ اکبر۔ اس بیماری دے عالم دے اندر میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی دے سین دے اندر ممبر رکھوایا، اور اس ممبر تے میرے پیغمبر جلوہ افروز ہو گئے، بیٹھ گئے اس ممبر تے۔ میرے پیغمبر سونے نے واز شروع فرمایا، میرے آقا نے تقریر شروع فرمائی۔ آپ فرماندے نے ان اللہ خیر عبدہ بین الدنیا و بین ما عندہ۔ اللہ نے اپنے ایک بندے نو اختیار دیتا ہے، او دنیا تے رہ لوے تامی ٹھیک ہے، جے نہ روے تے تامی ٹھیک ہے، جویں مرضی کر لوے، پاویں دنیا دی زندگی پسند کر لوے، پاویں میرے کول آنا پسند کر لوے، میں اپنے اس بندے نو اختیار دے دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے نے جدو ایک گل فرمائی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے رونا شروع کر دیتا ہے۔ صحابہ کرام نے دیکھیا، دیکھ کے تو کچھ برا محسوس کیتا۔ حدیث دے الفاظ نے صحابہ کرام برا محسوس کر رہے نے، اور کی آندے نے اللہ دے نبی سونے نے دے کسے عام بندے دے بارے گل کیتی ہے، ایس بڈھے نو پتہ نہیں کی یہ رونی لگ پیندا ہے، ایس بابے ابو بکر نو پتہ نہیں کی ہے گل گل تے رون لگ پیندا ہے۔ حالانکہ اللہ دے رسول سونے نے تے کسے عام بندے دے بارے گل کیتی ہے۔ ابو بکر فرماندے نے اوے سجنوں اوے ساتھیو، جتھے میں پہنچیا ہاں تسی اوتھے پہنچ نہیں سکے، اور دنیا تے رہن یا نہ رہن دا اختیار جس ہستی نو مل جائے، مینو آپ انصاف نال دسو میرے پیغمبر سونے تو سوا وہ ہستی ہور ہو کیڑی سکتی؟
اور جنہوں دنیا تے رہن نہ رہن دا اختیار مل جائے، ایڈی شان والی ہستی میرے پیغمبر سونے تو علاوہ کیڑی ہو سکتی ہے؟ الرحیق المختوم والے مولانا صفی الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ لکھ دینے، میرے پیغمبر سونے نے اس خطبے دے اندر ایک گل بھی فرمائی۔ آپ فرمان دینے ہوئے لوگوں، جے کسے نے میرے کولو کوئی بدلہ لینا ہوئے تے میں آج بدلہ دین واسطے بھی حاضر ہاں۔ میں کسے دا حق کھادا ہوئے، کسے دے بارے میرے کولو بد زبانی ہو گئی ہوئے، میرے کولو کسے دا دل دکھیا ہوئے، میرے کولو کسے دا دل ٹوٹیا ہوئے، میں کسے دے بارے نہ زیبا الفاظ بولے ہون، میرے ہاتھ تو یا میری زبان تو کسے نو تکلیف ہوئی ہوئے، میں نو دسو میں اج بدلہ دین واسطے بھی تیار ہاں۔ میں قربان جاواں اسحاق کوٹ والو، ذرا ویکھو نا او پیغمبر جدا میں بھی کلمہ پڑھیا ہے، او پیغمبر جدا تساں بھی کلمہ پڑھیا ہے، او پیغمبر کنا صاف گو پیغمبر ہے، اپنے آپ نو کنا صاف کر کے دنیا تو جا رہا ہے، اپنے آپ تے کوئی میل لے کے دنیا تو جانا چاہتا ہی نہیں۔ اے اس پیغمبر دا حال ہے جدا گناہ کوئی نہیں، جدے بارے اللہ فرما دے نہیں اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا۔ جس پیغمبر دے بارے اللہ کہندا سونیا تیرے اگلے پچھلے سارے گناہ ہی معاف کر دیتے نے، او پیغمبر جدے بارے اللہ کہندا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، اے میرے محبوب سونیا اجر اینا تیرے واسطے رکھے آئے کہ کوئی گنن والا گن سکدا ہی نہیں۔ اینا اجر جس پیغمبر واسطے وے جیڑا معصوم عن الخطا بن کے آیا ہے، جیڑا گناہاں تو پاک بن کے آیا ہے، اس پیغمبر نو اپنی فکر کنی ہے تے میں تے تو جیڑے سر تو پیراں تک گناہاں دے اندر گرفتار ہاں، گناہاں دے اندر ڈبے ہوئے ہاں، سانو کدے خیال آیا ہی نہیں اساں کسے دا قرضہ بھی دینا ہے، سانو کسے دا خیال آیا ہی نہیں فلانے نو اساں گال کڈی سی، سانو کدے خیال آیا ہی نہیں فلانے دی اساں چغلی کیتی سی، سانو کدے خیال آیا ہی نہیں کہ فلانے دا اساں حق کھادا سی، سانو کدے خیال آیا ہی نہیں فلانے دے اساں مکان تے نجائز قبضہ کیتا سی، سانو کدے خیال آیا ہی نہیں اپنی بہن کولو زبردستی او دا حق کھویا ہے، سانو کدے خیال آیا ہی نہیں کہ اپنے چھوٹیاں بھراواں تے زیادتیاں کیتیاں نے۔ اوے میرے ویرا جس پیغمبر سونے دا کلمہ پڑھے آئی او کلمہ تقاضا اے کردا ہے جے جو دنیا تو جانا ہے تے معاملات نو صاف کروا کے جائیں۔ اللہ اکبر، اللہ سانو توفیق عطا فرمائے۔ کوئی بندہ نہیں اٹھیا، کسے نہیں آکھیا یا رسول اللہ فلانے ویلے تساں اینے پیسے میرے کولوں لے سن تساں دتے نہیں، کسے نہیں آکھیا یا رسول اللہ میرے بارے تساں بد اخلاقی یا بد زبانی دا مظاہرہ کیتا سی، کوئی بھی نہیں اٹھیا۔ ایک بندہ اٹھیا ہے، حوالہ دیتا ہے میں تو انہوں الرحیق المختوم سیرت دی کتاب ہے۔ اللہ اکبر، ایک بندہ اٹھیا تے کی کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ بدر دے موقع تے میں تواڈے فوجیاں وچ ساں، اپنی فوج دیاں تسی صفاں سیدھیاں کر رہے سو، یا رسول اللہ صفاں سیدھیاں کر دیاں تساں مینوں ایک چھڑی ماری سی، سونیا مینوں اس سوٹی دی تکلیف بڑی ہوئی ہے، میں او دا تواڈے کولوں اج بدلہ لینا چاہنا ہاں۔
صحابہ کرام غصے دے اندر، بھائی یہ کی آندا ہے؟ ساری دنیا دے سردار انبیاء کو بدلہ لینا چاہتا ہے۔ اللہ اکبر، ذرا تصور کرو نا، حسن و حسین کہندے ہون گے بھائی ساڈے نانا جان نو کچھ نہ آکھیں، وہ بیمار نے، انہاں دی جگہ تے ساڈے کولوں بدلہ لے لے۔ اللہ اکبر، کچھ صحابہ پریشان نے، کچھ غصے دے اندر نے، اے میرے پیغمبر کو بدلہ لینا چاہ رہا ہے۔ آپ فرماندے نے اے میرے ساتھیو پیچھے ہٹ کے بیٹھ جاؤ، اے معاملہ میرا تے اے دا معاملہ ہے۔ آج دنیا تے میرے کولوں بدلہ لے لوے، جے اللہ دے دربار دے اندر جا کے انہیں میرے خلاف دعویٰ دائر کر دیتا تے اوتھے میں جواب دین جوگا نہیں۔ اللہ اکبر کبیرہ، میرے پیغمبر سونے کولوں بدلہ لین دی غرض نال انہیں سوٹی پھڑی ہوئی ہے، بلکہ بعض روایات دے اندر آندا ہے میرے سونے نبی نے آپ سوٹی منگوا کے دیتی ہے۔ اللہ اکبر، اے اٹھ کے کھڑا ہو گیا ہے، میرے پیغمبر سونے وال جانا چاہتا ہے، لیکن جان تو پہلا کہندا سونیا محبوبہ جدوں مینوں تساں سوٹی ماری سی میرے جسم تے کپڑا کوئی نہیں سی، سونیا اپنا جسم مبارک ننگا کرو نا تاکہ میں پورا بدلہ لے لواں۔ میرے پیغمبر نے اپنے مبارک جسم تو کپڑا اٹھایا ہے، اے بندہ اپنی جگہ تو اٹھیا ہے، اپنیاں دو لتاں اپنے دو پیراں دے تھلے اس سوٹی نو رکھیا، اپنیاں دوہاں ہتھاں دے نال زور لا کے سوٹی توڑ دیندا ہے۔ دوڑ کے میرے پیغمبر سونے دے کول گیا اور جا کے میرے پیغمبر دے جسم انور نو چمن لگ پیندا ہے، نالے چمی جاندا ہے، نالے روئی جاندا ہے، نالے چمی جاندا ہے، نالے روئی جاندا ہے، تے کہندا سونیا محبوبہ میرا تہاڈا بے ادبی کرن دا مقصد تے نہیں سی، تہاڈے کولوں بدلہ لین دا میرا مقصد تے نہیں سی۔ سونیا بار بار کہندے ہو میں جان والا واں، بار بار فرماندے ہو میں تانوں جدائیاں دین والا واں، بار بار کہندے ہو اللہ نے دنیا تے رہن یا نہ رہن دا اختیار دے دیتا ہے۔ یا رسول اللہ میں سوچنا وا جے تسی رخصت ہو گئے پھر مجلساں نہیں لبنیاں، پھر محفلاں نہیں لبنیاں، یا رسول اللہ کیوں نہ ہوئے تواڈے دنیا دے جان تو پہلا میں اپنا جسم تواڈے جسم نال ٹچ کر لواں، ہو سکتا ہے ایسے بہانے میرے تے جہنم دی اگ حرام ہو جائے۔ اللہ اکبر کبیرہ، اے میرے پاک پیغمبر دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میرے پیغمبر سونے گھر تشریف لے آئے نے، بخار بڑا زیادہ ہے، بخار دا عالم یہ ہے کہ میرے پیغمبر سونے اپنے کول پیالہ بھر کے ٹھنڈے پانی دا رکھیا ہویا ہے، بلکہ اس تو پہلے میرے پیغمبر سونے نے صحابہ نو اے بھی حکم دیتا بھائی 7 کھوہاں دا پانی ایک ٹپ دے اندر بھر کے لیاؤ، 7 مشکاں 7 کھوہاں دا پانی لیاؤ، انہوں ایک ٹپ دے اندر رکھو اور میں اس پانی دے اندر غسل کرنا چاہنا۔ اے دا مطلب محدثین اے بیان کردے نے میرے پیغمبر نے 7 کھوہاں دا پانی اس تو منگوایا، ایک کھوہ دا پانی ٹھنڈا ہوئے گا، دوسرے دا اس تو بھی ٹھنڈا ہوئے گا، تیسرے دا اس تو بھی ٹھنڈا ہوئے گا، ہو سکتا ہے اے میری حرارت اس پانی نال بجھ جائے، اور اے بخار دے موقع تے جڑیاں ٹھنڈے پانی دیاں پٹیاں کر دے ہو نا، اے میرے پیغمبر دی سنت ہے، ٹھیک ہے نا، حل ہو گیا مسئلہ کہ ٹھنڈے پانی دا استعمال بخار دے وقت میرے مصطفیٰ نے کیتا، اے میرے پیغمبر دی سنت ہے۔ ٹھنڈا پانی 7 کھوہاں دا پانی بھر کے ایک ٹپ دے اندر لے آندا، میرے پیغمبر سونے نو اس ٹپ دے اندر بٹھا دیتا گیا اور میرے پیغمبر دے اتے بھی وہ پانی بہا دیتا گیا۔ میرے پیغمبر سونے نے فرمایا بس کرو بس کرو بس کرو،
میرے پیغمبر دی طبیعت کچھ سنبھلی. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پھر جا کے مسجد نبوی دے اندر نمازاں پڑھانیاں شروع کر دیتیاں نے. جدو 10 ربیع الاول دا دن آیا ہے سن 11 ہجری ہے, 10 ربیع الاول ہفتے والا دن نے, میرے پیغمبر سونے زیادہ بیمار ہو گئے نے, کمزوری زیادہ غالب آ گئی ہے. اللہ اکبر کبیرہ. پانی دا پیالہ بھر کے میرے پیغمبر نے اپنے کول رکھیا ہوا ہے. بار بار میرے پیغمبر اس پیالے وچوں چلو بھر کے اپنے چہرے تے مل لیندے نے. پھر میرے پیغمبر اپنے چہرے تے پانی پاندے نے, اپنا ہاتھ گلا کردے نے, اپنے چہرہ مبارک تے مل لیندے نے. اللہ اکبر کبیرہ. میرے پیغمبر دا حال ہے آپ تے کمزوری اتنی زیادہ ہے, کدی آپ ہوش دے اندر ہوندے نے, کدے آپ تے غشی تاری ہو جاندی ہے, کدے پھر ہوش دے اندر آ جاندے نے, کدے پھر غشی آ جاندی ہے. اللہ اکبر کبیرہ. ظہر دی نماز دا ٹائم ہویا ہے, 10 ربیع الاول دا دن ہے, ظہر دی اذان ہو گئی ہے. میرے پیغمبر سونے تے بے ہوشی تاری ہے. آپ ہوش دے اندر آئے, آپ فرماندے نے عائشہ میں مسجد دے اندر جانا چاہنا وا, مینوں دسنا صحابہ نے نماز پڑھ لئیے کہ نہیں. اماں جی کہندیاں نے یا رسول اللہ اذان تے ہو گئی ہے پر تہاڈا انتظار کر رہے نے, کدوں تسی تشریف لے آؤ تے آ کے نماز پڑھاؤ. آپ فرماندے نے پھر مینوں وضو کروا دیو. میرے پیغمبر سونے نے وضو کیتا ہے تے آپ پھر بے ہوش ہو جاندے نے. پھر ہوش آئی, پھر وضو فرمایا, میرے پیغمبر سونے پھر بے ہوش ہو جاندے نے. اخیر 2-3 بار ایسا ہویا میرے پیغمبر سونے نے سیدہ عائشہ نو بلایا, تاریخی الفاظ اپنی زبان تو نکالے. میں اپنے پیغمبر دے نہ لفظاں تو دنیا جہان دے خطیباں دیاں خطابتاں قربان کر دیاں. آپ فرماندے نے عائشہ ویکھ رہی ہے نا, میں 2-3 وارا نماز پڑھان واسطے جان دا ارادہ کیتا ہے, میرے کولو جایا نہیں گیا, میرے کولو کمزوری دی وجہ تو اٹھیا نہیں گیا. اللہ اکبر. عائشہ ہونے کا کام کرنا. جی یا رسول اللہ کی کرنا ہے؟ فرمایا مرو ابا بکر, مرو ابا بکر فلیصلی بالناس, مرو ابا بکر فلیصلی بالناس. اے عائشہ میرے کولوں تے نماز پڑھائی نہیں جاندی, تو اپنے باپ ابو بکر نو کہہ دے, اینا صحابیاں نو کہہ, تیرے باپ ابو بکر نو کہن کے میرے مسلے تے کھڑا ہو کے نماز پڑھائے. اماں جی فرماندیاں نے یا رسول اللہ میرا ابا بڑے نرم دل والا ہے, تواڈے مسلے تے کھلو کے او دے کولوں نماز نہیں پڑھائی جانی, انہاں دیاں اکھاں دے آنسو رکنے نہیں. یا رسول اللہ کسے ہور نو کہہ دیو. میرے آقا فرماندے نے ایشا نہیں, مرو ابا بکر فلیصلی بالناس. نہیں عائشہ ابو بکر نو کہو نماز پڑھائے. اماں جی پھر کہندیاں نے یا رسول اللہ ابا جی کولوں نہیں پڑھائی جانی, کسے ہور نو ارشاد فرما دیو. آپ فرماندے نے انا کنا انتنا لصواہب یوسف مرو ابا بکر فلیصلی بالناس. نی عائشہ نی تسی تے انج میرے نال لڑ دیاں ہو جویں یوسف دے معاملے وچ مصر دیاں عورتاں لڑ دیاں سن. میں جو کہنا ابو بکر نو کہہ دیو, میرے مسلے تے میری زندگی وچ کھڑا ہو سکتا ہے تے میرا ابو بکر ہی ہو سکتا ہے. اللہ اکبر. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حکم فرمایا, حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نماز پڑھاندے نے.
17 नमाज़ां मेरे पैगंबर दी जिंदगी विच मेरे मुस्तफा दे मुसल्ले ते मेरे अबू बकर ने पढ़ाइयां। किनियां? 17 नमाज़ां। अल्लाह अकबर। मालूम होंदा है दमादम हकीकत अंदर अबू बकर दा पहला नंबर। क्यों बई मस्त कलंदर ते नहीं ना असां कहना। जेड़ा बंदा होवे ही मस्त, मस्त दा माना की हुंदा है? अपनी जुबान समझ लो नशई, उन्हें पीती है, वो मस्त हो गया है। वो कह रहा दमादम मस्त कलंदर फलाने दा पहला नंबर। भाई मस्त बंदे दी गल नूं असीं अपना अकीदा बना के बह जाइए, ये ते कोई अकलमंदी नहीं। असीं कहांगे दमादम हकीकत अंदर अबू बकर दा पहला नंबर। क्यों? अबू बकर दा पहला नंबर मैं नहीं लाया, मेरी जमात दे किसे खतीब नहीं लाया, किसे मौलवी किसे आलिम ने नहीं लाया। अबू बकर दा पहला नंबर आप ज़बाने नबूवत तो लगा है कि मेरी जिंदगी दे अंदर अगर मेरे मुसल्ले ते खड़ा होवेगा तो मेरा सिद्दीक ही खड़ा होवेगा। अल्लाह अकबर कबीरा। तो मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बुखार दी शिद्दत है, मस्जिद दे अंदर जाके नमाज पढ़ाई नहीं जाती। अखीर एक नमाज ऐसी भी आई कि मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मगरिब दी नमाज दा टाइम है, अजान हो गई है, तो नमाज अजे शुरू हो रही है। मेरे पाक पैगंबर ने सैयदा ऐशा रजी अल्लाह ताला अन्हा नु हुक्म फरमाया, ऐ ऐशा, ऐ जड़ी मेरे हुजरे तो मसीत वाल खिड़की है ना, इस खिड़की तो जरा पर्दा पीछे कर, मैं वेखा मेरे सहाबा मेरे तो बगैर नमाज पढ़ते कैसे लगते। अल्लाह अकबर कबीरा। मेरे पैगंबर सोने ने सहाबा कराम नू वेख्या, सहाबा कराम ने अल्लाह दे रसूल सोने नू वेख्या। करीब सी जिन्ना सहाबा ने नमाज शुरू कर लईए वो अपनी नमाज तोड़ लेंदे। अल्लाह अकबर कबीरा। मेरे पैगंबर सोने ने हजरत अब्बास नू आवाज़ दी, मेरे पैगंबर ने सैयदना हजरत अलीउल मुर्तज़ा नू आवाज़ दी। हजरत अब्बास मेरे पैगंबर दे चचा मोहतरम ने, हजरत अली चचा अबू तालब दे बेटे ने, दोवें घर तशरीफ ले आए। मेरे पैगंबर ने एक हाथ अली दे कंधे ते रखिया, एक हाथ अब्बास दे कंधे ते रखिया है। मेरे पैगंबर सोने मस्जिद वाले जा रहे ने, लेकिन हदीस चाहता है या रिजला हो या जुर्रानिल अर्जा। मेरे पैगंबर सोने को अपने वजन ते टुरिया भी नहीं जाता, पैर जमीन ते घसीटते जा रहे ने, पैर जमीन ते लकीरां खिंचते जा रहे ने। अल्लाह अकबर कबीरा। सैयदना अबू बकर जमात करवा रहे ने। मेरे पैगंबर सोने मस्जिद दे अंदर पहुंचे। अल्लाह अकबर कबीरा। जाके हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु दे सज्जे पासे मेरे पैगंबर बह जाते ने। हजरत अबू बकर ने पीछे हटना चाहा, मेरे पैगंबर सोने ने इशारा कर दिता, अबू बकर तो अपनी जगह ते ही खड़ा रहो। इंज समझ लो मेरे पैगंबर सोने अबू बकर सिद्दीक दे इमाम ने, ते अबू बकर सिद्दीक सारी उम्मत दा इमाम है। लेकिन मेरे मुस्तफा दे कहण दे मुताबिक आप नहीं मुसल्ला मल्लिया, है सारी उम्मत दा इमाम, पर नबी सोने दी मोहर दे मुताबिक बाज़ाब्ता इमाम है। क्यों जी? केड़ा इमाम है अबू बकर? बाज़ाब्ता इमाम है। एवें रल के भज के रलन वाला इमाम नहीं, बाज़ाब्ता इमाम है मेरा अबू बकर। अल्लाह अकबर कबीरा। मेरे पाक पैगंबर नमाज पढ़ के घर तशरीफ ले आए, आपनु फिर बुखार है। इसे तरह ही मेरे पैगंबर बार बार अपना हाथ गिला करके अपने चेहरे ते मलदे ने। कोल प्यारी बेटी फातिमा बैठी हुई है, ते फातिमा की कहती है, वाह करबा अबा
واہ کربا ابا، ہائے اج میرے ابا جی نو کنی تکلیف ہے، واہ کربا ابا، ہائے میرے ابا جان نو کنی تکلیف ہے۔ میرے پیغمبر سونے کی فرماندے نے، اے میری بیٹی سن لے، لا کربا ابی کے بعد ھذا اليوم، اے میری بیٹی سن لے، پریشان نہ ہو، آج تو بعد تیرے ابو دے سارے دکھ ہی مک جان گے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہن وسیعتاں شروع فرمائیاں۔ 12 ربیع الاول دا دن ہے، سوموار 12 ربیع الاول دی تاریخ ہے، سوموار دا دن ہے۔ اللہ اکبر۔ آپ فرماندے نے، اے میرے صحابیوں سن لو، حضرت ابو بکر صدیق اور اسامہ ابن زید اور او صحابی جڑے میرے پیغمبر دے رشتہ دار نے، وہ میرے پیغمبر دے گھر دے اندر ہی بیٹھے نے۔ میرے آقا فرماندے نے، اے صحابیوں سن لو، یہودیاں نو جزیرہ عرب دے وچوں نکال دیو، جننے بھی یہودی نے عرب دے اندر کوئی یہودی نہیں رہنا چاہیے۔ اے میرے صحابیوں سن لو، اپنے غلاماں نال اچھا سلوک کرے آجے، اپنے نوکراں تے لونڈیاں نال اچھا سلوک کرے آجے۔ اے میرے یارو سن لو، اللہ اکبر کبیرہ، انصاریاں دی عزت کرے آجے، انصاریاں نال پیار کرے آجے، انصاریاں نال محبت کرے آجے۔ پھر فرمایا، میں 2 چیزاں تواڈے وچ چھڈ کے جا رہا ہاں، ایک اللہ دا قرآن ہے تے ایک میرے اہل بیت نے۔ اس مقام تے کی فرمایا؟ ایک اللہ دا قرآن نے، ایک میرے، ایک حدیث ہے وہ بھی جتھے میرے پیغمبر نے فرمایا 2 چیزاں چھڑ کے چلیاں، جدوں تک مضبوطی نال پھڑو گے گمراہ نہیں ہو گے، ایک قرآن ہے، ایک میری سنت ہے، یہ بھی حدیث ہے۔ لیکن اس مقام تے میرے آقا فرماندے نے 2 چیز، ترکت فیکم الثقلین، بڑیاں بھاری 2 چیزاں میں چھڑ کے چلیاں۔ اللہ اکبر۔ فرمایا، کتاب اللہ ہی و اطراتی، اللہ دی کتاب تے میری اطرت، یعنی میرے اہل بیت میں تواڈے وچ چھڈ کے جا رہا ہاں، انہاں دا خیال کریا جے، انہاں دا دھیان رکھیا جے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے وصیتاں کر رہے نے، میرے پیغمبر سونے اپنے پیغامات اپنے صحابہ کرام نو دے رہے نے۔ سارے صحابہ اٹھ کے جدوں گھر چلے گئے، میرے پیغمبر سونے نے حضرت اسامہ ابن زید، جو زید بن حارثہ دا بیٹا ہے، میرے پیغمبر سونے دا بھی بڑا لاڈ لائے۔ میرے نبی نے اس اسامہ نو کنی دیر تک سینے نہ لا کے رکھے ہے، میرے پیغمبر نے او دے ہونٹاں تے ہونٹ رکھ کے بوسا بھی دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ پھر میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تے غشی آ جاندی ہے، بے ہوشی آ جاندی ہے۔ میرے پیغمبر سونے دے گھر دا دروازہ کھڑکنا شروع ہو جاندا ہے۔ سیدہ فاطمہ جا کے دروازہ کھول دیاں نے، لیکن دروازے تے بندہ نظر کوئی نہیں آندا۔ پھر دروازہ بند کر دیاں نے، پھر دروازہ کھڑکنا شروع ہو جاندا ہے۔ سیدہ پھر کھول دیاں نے تے بندہ نظر کوئی نہیں آندا۔ میرے پیغمبر سونے نو ہوش آئی، آپ فرماندے نے، فاطمہ کی گل ہے؟ کوئی پریشان جی نظر آ رہی ہے۔ ابا جی دروازہ کھڑک دائے، میں جا کے کھولنیاں تے بندہ نظر کوئی نہیں آندا۔ ابا جی پتہ نہیں کوئی صحابی تواڈا پتہ لین واسطے آیا ہے، پتہ نہیں کوئی عرابی تواڈا پتہ لین واسطے آیا ہے، پتہ نہیں تواڈا کوئی پروانہ آیا ہے، پتہ نہیں تواڈا کوئی شائق آیا ہے، پتہ نہیں تواڈا کوئی ملاقاتی آیا ہے۔ میں جا کے دروازہ کھولنیاں تے مینوں نظر کوئی نہیں آندا۔ تے میرے پیغمبر کی فرماندے نے، بیٹی پیاری دل دا ٹکڑا، اے رابی نہیں، اے یتیم جو کردہ بالا، آج کرن تو سانو آیا، اے
मापियां कोलों बाल अयाने ले जा जोर लगा के अज हसन हुसैन नवासिया मैथों जुदा करावन आया अज ऐशा हफ्सा ज़ैनब ताई ए बेवा कर दिखलासी मैनू तेनू बेटी प्यारी ए वख बठावन आया ए आबाद कुनिंदा ए कबरां ते शहर कड़ा उजाड़े ए मौत प्याला पिलावे सबना अज मैनू पिलावन आया अल्लाहु अकबर। बेटा ये ते मलकुल मौत है। आज जिबरील मेरे को खड़ा होया है और मैनू दस रहा है कि या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह जुल जलाल वल इकराम ने भेजा है। मैनू अल्लाह ने फरमाया ए जिबरील तू सीधा अंदर जाई जाके मेरे पैगंबर नू सारी सूरत हाल दसी कि बाहर मलकुल मौत खड़ा होया है, लेकिन अल्लाह ने मलकुल मौत नू कह के भेजा है जिस घर जाना है बगैर इजाजत तो जाना है, घर उजाड़ के वापस आ जाना है। अज मेरे पैगंबर सोने दे वेड़े चले हैं, सुन ले ए मलकुल मौत मेरे पैगंबर सोने दे वेड़े बगैर इजाजत तो दाखिल नहीं होना। मेरा पैगंबर कवे फिर ओदे घर जाना है, जे मेरा पैगंबर इजाजत ना देवे तो उस तरह ही वापस आ जाना। सुबहान अल्लाह, किस पैगंबर दे अल्लाह ने सानू उम्मती बनाया है और मलकुल मौत भी इजाजत लै रहा है। किसी को लई अज तक इजाजत मलकुल मौत ने? क्यों बई, जदों अल्लाह का हुक्म आता है जवान औलादा के सिरा तो मापे खो के लै जांदा। जदों अल्लाह का हुक्म आता है ते बुढ़े मापियां दे सिर तो औलाद का सहारा खो के लै जांदा है। जदों अल्लाह का हुक्म आता है मुख्तदियां कोलों खतीब खो के लै जांदा है। अल्लाहु अकबर। लेकिन इत्थे इजाजत लैके आ रहा है मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इजाजत दे दित्तियां ने। मलकुल मौत आ गया है, मेरे पैगंबर सोने ने अपना हथ इंज उत्ते नू कर दिता है। यानी बाज मुहद्दिसीन इंज कहते ने कि मेरे पैगंबर सोने ने उस मलकुल मौत नाल मसाफा कीता है। बाज लोग या लोगों को नज़र नहीं आ रहा, सैयदा ऐशा भी घर दे अंदर ने, सैयदा फातिमा भी ने और मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम भी ने, लेकिन होर किसी ने वो फरिश्ता मलकुल मौत नज़र नहीं आ रहा। मेरे पैगंबर सोने नज़र आ रहा है, हाथ उत्ते कीता होया है। अम्मा जी ऐशा फरमांदियां ने मैं अल्लाह दे पैगंबर सोने दा सिर चारपाई तो उठा के आप चारपाई ते बह के अल्लाह दे पैगंबर सोने नू अपने सीने नाल ला लिया है। अल्लाहु अकबर कबीरा। आप दी कमर मुबारक मेरे पेट दे नाल लगी हुई है, आप दा सिर मुबारक मेरे सीने नाल मेरी छाती नाल लग्या होया है। मेरे पैगंबर ने हाथ उत्ते कीता है, नाल फरमांदे ने अल्लाहुम्मा बिर्रफीकिल आला, अल्लाहुम्मा बिर्रफीकिल आला। अल्लाह सोनिया मैं ते आला साथी नाल मिलना चाहना वा। अल्लाह मैं आला रफीक नाल मुलाकातां करना चाहना वा। अल्लाहु अकबर कबीरा। फिर मेरे पैगंबर सोने ने नसीहतां कीतियां। आप फरमांदे ने अस्सलात अस्सलात वमा मलक यमीनुकुम। ओए लोगो सुन लो, नमाज दे बारे सुस्ती ना करे जे।
نماز دا خیال کریا جے، اپنی لونڈیاں اپنے غلاماں دا خیال کریا جے، انہاں دے حقوق دے اندر کسے قسم دی تلفی نہ کریا جے۔ اللہ اکبر کبیرہ۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں سونے پیغمبر نو اپنے سینے نہ لایا ہویا ہے، میں سوچیا جدوں میرے پیغمبر بیمار ہوندے نے یا میں بیمار ہونیاں، ایک دعا اللہ دے رسول پڑھ کے پھوک مار دینے اللہ شفا دے دیندا ہے۔ اما جی فرماندیاں نے میں ہاتھ چک لے، میں وہ دعا پڑھنی شروع کر دیتی، اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اما جی فرماندیاں نے میں ہاتھ چکے نے، اجے دعا پوری نہیں ہوئی، میرے پیغمبر سونے نے میرے ہاتھ پھڑ لے، فرمایا عائشہ بس کر دے، دعا دے ویلے گزر گئے نے، عائشہ بس کر دے، دعا دے وقت ختم ہو گئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا اللہ دے پیغمبر سونے نے اپنا ہاتھ اتے کیتا ہویا ہے، اچانک سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نے بلایا، اے فاطمہ کان کر، میرے نیڑے ذرا منہ دے نیڑے اپنے کان کرے نا۔ میرے پیغمبر سونے نے ایک گل آکھی، سیدہ فاطمہ نے رونا شروع کر دیتا۔ میرے آقا نے فرمایا پھر کان میرے نیڑے کر، سیدہ نے پھر کان نیڑے کیتا، میرے مصطفیٰ نے گل کیتی، سیدہ فاطمہ نے ہسنا شروع کر دیتا۔ بعد کتے بیٹھیاں اما جی عائشہ نے پوچھ ہی لیا، اے فاطمہ مینوں دس نا اللہ دے رسول نے کی آکھیا سی تے تو رون لگ پئی سیں، کی فرمایا سی تے تو ہسن لگ پئی سیں؟ فرمایا اللہ دے نبی نے مینوں آکھیا، اے بیٹی ہن میریاں تیریاں جدائیاں دے ویلے آ گئے نے تے میں رونا شروع کر دیتا۔ پھر میرے ابا جان نے فرمایا، اے میری بیٹی رونا، پریشان نہ ہو، جنت دے اندر میرے خاندان وچ سب تو پہلا تو آ کے مینوں ملیں گی۔ جدوں میرے باپ نے انی گل آکھی میں ہسنا شروع کر دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ ہاتھ میرے پیغمبر نے اتے کیتا ہویا ہے، بار بار اللہم بالرفیق الاعلیٰ پڑھ رہے نے۔ اما جی عائشہ فرماندیاں نے ہولی ہولی میرے پیغمبر سونے دا ہاتھ نیچے آنا شروع ہو گیا ہے۔ اس تو پہلے ایک اور واقعہ پیش آیا کہ میرا بھائی عبد الرحمن میرے حجرے وچ داخل ہویا، او دے ہاتھ وچ ایک مسواک ہے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر سونے نے جدو عبد الرحمن دے ہاتھ وچ مسواک دیکھی، میرے آقا نے اشارہ کیتا۔ اما جی فرماندیاں نے میں سمجھ گئی کہ آپ مسواک چبانا چاہتے نے، مسواک کرنا چاہتے نے۔ اما جی فرماندیاں نے اپنے پائی عبد الرحمن کو میں مسواک پکڑی، اللہ دے رسول دے منہ وچ پائی، اللہ دے پیغمبر سونے کو مسواک چتھی نہیں گئی۔ آپ فرماندے نے عائشہ اے مسواک اپنے منہ وچ پا کے نرم کر کے پھر میرے منہ وچ پا دے۔ اللہ اکبر۔ اما جی فرماندیاں نے اللہ دا بڑا احسان ہے کہ جن نے جاندی واراں میرے تے میرے نبی دے تھوک نوں وی کٹھیاں فرما دیتا ہے۔ اما جی نے اپنے منہ وچ مسواک پائی، اسی طرح میرے پاک پیغمبر دے منہ وچ پا دیتی۔ میرے پیغمبر کو مسواک چتھی نہیں گئی۔ اما جی فرماندیاں نے اس حالت دے اندر آپ میرے سینے نہ لگے نے، واری بھی میری، دن بھی میرا، گھر بھی میرا، سینہ بھی میرا۔ اللہ دے پیغمبر سونے نے سر لایا ہے، ہاتھ آہستہ آہستہ تھلے آنا شروع ہویا۔ اما جی فرماندیاں نے اچانک اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا میں ہاتھ پکڑ لیا اور اللہ دے پاک پیغمبر نو اپنے سینے نال
دبا کے لا لیا۔ میں سمجھ گئی کہ اللہ دے پیغمبر سونے دی روح مبارکہ پرواز کر گئی ہے۔ اماں جی فرماندیاں نے میں اللہ دے نبی نو چار پائی تے لٹا دیتا ہے، چار پائی تے لٹا کے اتے سفید رنگ دی یمنی چادر پا دیتی ہے۔ اماں جی فرماندیاں نے میں اٹھ کے سب تو پہلے مسجد نبوی دی کھڑکی دے اندر جھانکیا اور میں اچھی سارا آواز لگائی، اے میرے پیغمبر دے صحابیو قد مات نبیکم، قد مات نبیکم، اے میرے پیغمبر دے ساتھیو تہاڈا نبی دنیا تو چلا گیا جے، قد مات نبیکم، تہاڈا پیغمبر دنیا تو چلا گیا جے۔ فرما دیا نے او چلا گیا لم یشبع خبز الشعیر، او ہستی دنیا تو چلی گئی ہے جن نے ساری زندگی جواں دی روٹی بھی رج کے نہیں کھادی۔ اللہ اکبر کبیرہ۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تک خبر پہنچی۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں جدوں پیغمبر مکے و مدینے ہجرت کر کے آئے ادوں بھی کول ساں، جدوں سونے پیغمبر دنیا تو تشریف لے کے گئے میں ادوں بھی کول ہی ساں۔ سونے پیغمبر مکے و مدینے ہجرت کر کے آئے ادوں ود روشنی والا دن کوئی نہیں سی۔ سونے پیغمبر جدن دنیا تو تشریف لے کے گئے ادوں ود کے ہنیرے والا دن کوئی نہیں سی۔ اللہ اکبر۔ اس تو ود ہنیرے والا دن کوئی نہیں سی۔ آج سوچ لے کوٹ اسحاق دے اندر، گجرانوالا دے اندر، لاہور دے اندر، کراچی دے اندر، پورے پاکستان دے اندر بلکہ تقریباً سارے جہان دے اندر آج یہ دن کیویں منایا جا رہا ہے، کیویں گزاریا جا رہا ہے۔ میرے بھائی میری بات تے غور کر، تو جس تنظیم نال تعلق رکھنا ہے مینوں تیری تنظیم نال اختلاف نہیں، تو جس گروپ دا ہے مینوں تیرے نال کوئی اختلاف نہیں، جس مسلک دا ہے میرا تیرا کوئی جھگڑا نہیں، جس فرقے دا ہے میری تیری کوئی لڑائی نہیں۔ پر سوچ جس دن ابو بکر صدیق دیاں اکھاں چوں آنسو بہ رہے ہون، میرا فاروق رو رہا ہوئے، میرا عثمان غم زدہ ہوئے، سیدنا حضرت علی غم زدہ ہون، سیدہ فاطمہ رو رہیاں ہون، اماں عائشہ دیاں اکھاں وچوں آنسو ہون، میں اس دن چراغاں کراں، میں اس دن سجاوٹاں کراں، میرے بھائی میری غیرت اس چیز نو گوارا نہیں کر، میری غیرت مندی نہیں اس چیز میں۔ پھر ساتھی کہن گے جب چراغاں نہیں کر سکتے تو پھر رو ہی لیا کرو، جی اویں تساں دن گزارنا ہے پھر رو ہی لیا کرو۔ میرے بھائی سونے پیغمبر دے غم دے اندر اسی رون واسطے بھی تیار ہاں، لیکن پاک پیغمبر نے 3 دن تو بعد رون تو بھی منع فرما دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ یہ ہے واقعہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی وفات دا۔ اس موقع تے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے جذبات کی سن، یعنی وفات النبی اج بیان ہو گیا ہے اور غم وفات النبی انشاءاللہ آئندہ خطبہ جمعہ دے اندر جو صحابہ دے عملی جذبات اور زبانی الفاظ سن، تبصرے سن، انشاءاللہ آئندہ خطبہ جمعہ دے اندر میں تو آڑے گوش گزار کرانگا۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ سانو ہر قسم دے خرافات، ہر قسم دی بدعات کولو محفوظ رہن دی توفیق عطا فرمائے، اپنے پیغمبر دی سنت نو اپنا شعار زندگی بنان دی اللہ سانو توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔